روانہ ہو رہے ہیں، اور جب بریلی شریف حضور اعلیٰ حضرت کے در دولت کے قریب سے گزرے تو آپ نے پوچھا کہاں جا رہے ہو؟ انہوں نے کہا ہم مدینہ پاک جا رہے ہیں۔ وہیں پر اعلیٰ حضرت پاک نے لکھا کہ حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے او جانے والے، ارے سر کا موقع ہے او جانے والے۔ یہ بات شائع ہو کر جب لاہور پہنچی تو شاعر مشرق، حکیم الامت، مفکر اسلام، مفکر پاکستان حضرت علامہ محمد اقبال رحمت اللہ تعالی علیہ نے اعلیٰ حضرت پاک کو خط لکھا، اور اس خط میں یہ لکھا کہ اے اعلیٰ حضرت پاک، آپ مجدد دین و ملت ہیں، آپ تاجدار اہل سنت ہیں، آپ پروانہ شمع عشق رسالت ہیں، آپ 14ویں صدی کے امام ہیں، آپ عاشقوں کے امام ہیں۔ آپ تو اس بارگاہ میں سر کے بل جا سکتے ہیں، ہمیں یہ بتائیں کہ ہم کس طرح اس بارگاہ میں جائیں، ہمیں یہ بتائیں کہ ہم اس بارگاہ میں جائیں۔ اسی خط کے نیچے آپ نے 2 لائنیں لکھیں۔ آپ فرماتے ہیں کہ مجھے کمال ندامت ہے یہاں سر جھکانے کی۔ حضرت علامہ اقبال نے اعلیٰ حضرت پاک کو ایک شعر کے اندر فرمایا کہ مجھے کمال ندامت ہے یہاں سر جھکانے کی۔ علماء کرام کے قدموں پہ ہاتھ رکھتے ہوئے کوئی بندہ خاموش نہ ہو، کسی کا ہاتھ نیچے نہ ہو۔ حضرت علامہ اقبال فرماتے ہیں اعلیٰ حضرت پاک مجھے کمال ندامت ہے یہاں سر جھکانے کی، ارے زمین خراب نہ ہو آقا کے آستانے کی، زمین خراب نہ ہو آقا کے آستانے کی۔ عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری محمد شفیق چشتی صاحب خطیب اعظم گگو منڈی اپنی حاضری پیش کریں گے۔ 2 میں ہاتھ اٹھا کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فری۔ اللہ الرحمن الرحیم، نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ صدق اللہ وصدق رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم۔ مولاي صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم، ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا رسول محترم صلی اللہ علیہ وسلم دے دربار حضور ناز دے اندر ہدایہ قصیدہ بردہ شریف عرض کرنے تو بعد میرے انتہائی واجب الاحترام عزیز دوستو، محترم بزرگوں، مسلمان بھائیوں، نوجوانوں، پیارے بچوں، آج جنہوں نوجوانہ نے خصوصاً سنی تحریک دے نوجوانہ نے انجمن غلامان مصطفیٰ کے زیر اہتمام خوبصورت عید ملن پارٹی دے سلسلے دے اندر محفل پاک دا جامعہ مسجد دے اندر انعقاد کیتا۔ تواڈی میری خوش قسمتی ہے کہ ساڈے درمیان بہت عظیم شخصیات اہل سنت دی جلوہ فگن نے، پیشوائے اہل سنت، مجاہد اہل سنت حضور قبلہ صاحبزادہ الحاج پیر سید محمد اقبال شاہ صاحب بخاری دامت برکاتہم القدسیہ، آپ جلوہ فرمانے میں سمینا
کہ آپ دی بڑی کرم بخشی ہے کہ آپ نے اپنی مصروفیات وچوں وقت دیتا، آپ جلوہ فرما ہوئے تشریف لے آئے۔ دعا فرماؤ اللہ تعالی حضرت دا سایہ ہمہ پایا اہل سنت دے سراں اتے داراز فرمائے۔ پیر طریقت راہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید رضوان شاہ صاحب گیلانی آستانہ علیہ جیلان آباد شریف، آپ بھی تشریف فرمانے، ذی وقار علماء کرام جلوہ فرمانے۔ میں ساجد صاحب اور انہوں نے ساری دوست جنہاں نے انہاں دے نال ہمیشہ تعاون کر دے تسی، اور گرمی دا موسم میں چند احباب جنہاں نو تسی دعوت دیتی اور تشریف لے آئے نے، ایک گزارش کر کے انشاءاللہ تعالی حضور قبلہ شاہ صاحب اپنے ارشادات عالیتوں سانو مستفیض فرمان گے۔ گرامی قدر حضرات و معزز حاضرین، اللہ تعالیٰ دی لا ریب بے عیب کتاب قرآن مجید چوں ایک آیت کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرنے دی سعادت حاصل کیتی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم کے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ۔ اسی تواڈے کولوں صرف اس مقصد واسطے آیا بھی تسی ساڈے ہو، جیڑا یا رسول اللہ کہندا ہے وہ ساڈا ہے، تے تسی یہ محسوس فرما رہے ہو کہ اسی تھوڑے لوگ بیٹھے ہاں۔ یقیناً ایسا محسوس کرنے والا بندے دا ایمان کمزور ہو سکتا ہے۔ کیوں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت واسطے 1000 بندے دا ہونا ضروری نہیں ہوندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ایک بندے دے سینے وچ بھی اگر داخل ہو جائے تو لکھاں بندے تے وزنی ثابت ہو جاندے۔ اسی تے کافی بندے مسجد دے اندر بیٹھے ہاں، نالے اسی کوئی ایوارڈ حاصل کرنا ہے کسے کولوں، اسی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذکر دی محفل چائے بیٹھے چند منٹ اسی جنہیں آپ بیٹھے ہو، مثال دے طور تے اینے دوست اسی بیٹھے ہاں، اگر حضرت قبلہ شاہ صاحب دی آمد تے سادات اکرام دی آمد تے نقیب صاحب تو لے کے ثنا خانی تک کسی شخص نو کوئی ایک گل بھی دین دی سمجھ آ جائے اور وہ اپنے عقیدے تے مضبوط ہو جائے تے میں سمجھنا یہ بہت بڑی کانفرنس ہو جائے گی، محفل قبول ہو جائے گی۔ اسی احباب جتنے جلوہ فرماؤ بڑی محبت نال سما فرماؤ۔ میں تہاڈی خدمت قرآن شریف دی آیت دا ترجمہ عرض کر رہا ہوں، اور قرآن کریم او لا ریب کتاب ہے، مقدس مطہر منزہ کلام ہے کہ جس دے اتے غور کرن نال اللہ تعالیٰ ایمان والیاں دے ایمان چھوڑ مزید برکت عطا فرما دیندا۔ میں تواڈے سامنے ترجمہ کر رہا ہوں قرآن شریف دا، جتنے احباب بیٹھے ہو دم بخود ہو کے قرآن پاک دا ترجمہ سماعت کرو۔ اللہ تعالیٰ نے قرآن کریم کی ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ۔ اللہ تعالیٰ نے فرمایا جدو تسی اپنیاں جانا تے ظلم کر لو، گناہ کر لو، تو اڈے کل خطاواں ہو جان، بھول جاؤ تسی، اور انہیں گناہ کر لو کہ تو اڈے جسم تے اتنے وال نہ ہوں جتنے تسی گناہ کر لو۔ یہ مالکہ پھر سانو کرنا کی چاہیے ہے؟ اللہ اکبر، ہون تسی خاموش نہیں رہنا۔ فرمایا جدوں تسی گناہ کر لو، اپنیاں جاناں تے ظلم کر لو، خطاواں کر لو، تے پھر کرنا کیے اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، پھر تسی نبی پاک دے دربار وچ حاضر ہو جاؤ، دربار رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے اندر حاضر ہو جاؤ۔ جدو تسی اپنیاں جانا تے ظلم کر لو، گناہ کر لو، خطا کر لو، خطاواں کر لو، تے پھر انہاں خطاواں دی معافی طلب کرنے واسطے جاؤکا دربار رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے اندر حاضر ہو جاؤ، تے پھر کرو کی فاستغفر اللہ، استغفار کرو، معافی طلب کرو اپنے گناہاں دی،
یا اللہ پھر تو معاف فرما دے گا؟ فرمایا نہیں کراں گا معاف۔ یا اللہ تیرے حکم تے اسی دربار رسالت وچ بھی پہنچ گئے، استغفار بھی کر لیا، پھر بھی معاف نہیں کرے گا؟ فرمایا نہیں۔ تے کدوں کرے گا؟ فرمایا میں ادوں معاف کراں گا وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولِ، جدوں میرا رسول تواڈے بارے مینوں سفارش کرے گا، پھر میں تواڈے گناہ معاف کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ اور آخری بات میں تواڈے سامنے عرض کر کے اجازت چاہنا، ساڈے محترمی و مکرمی جناب پیر محمد محسن صاحب چشتی دامت برکاتہم العالیہ آپ بھی تشریف فرمانے، آپ دے نال سنی تاریخ دے پیر صاحب شاہ صاحب بھی جلوہ فرمانے، اہلا و سہلا مرحبا۔ میں آخری 2 منٹ تواڈے صرف کر کے اجازت چاہاں گا، کیونکہ تسی وہ 2-3 سالاں دے تے بیٹھے ہو تے بڑی لمبی کانفرنس تسی سماعت کیتی ہے، تے ہن تواڈیاں وکھیاں وچ تکلیف ہو رہی ہے، اینا بہ گئے ہو تسی تے دین دا اینا کم کر لیا تسی کہ ہن تواڈے کولوں سبحان اللہ بھی اسی انج پہ لینے جی میں کشمیر کھون واسطے بڑی کوشش ہو رہی ہے، مگر کشمیر والے بھی فتح نہیں ہو رہا۔ تو انہوں باقاعدہ ایک پراپر حکیم دی ضرورت ہے کہ وہ تو انہوں دوائی دے وے، تو انہوں طاقت آوے تے تسی تقریر کسے دی سن کے تے سبحان اللہ کہہ دیاں، تے یا تو انہوں کسے ایسے عامل دی ضرورت ہے جڑا جن کڑ لیندہ ہوئے تے وہ تو انہوں باقاعدہ دم کرے کہ سبحان اللہ پڑھ دیا تو انہوں نظر نہ لگ جائے۔ چلو شکر الحمدللہ، اللہ دا کروڑ شکر ہے بھئی تسی سبحان اللہ واسطے تھوڑی جی تکلیف فرمائیے، اللہ تعالیٰ تھوڑی تکلیف رفع فرمائے گا۔ میں دعا کر سکنا تھوڑے واسطے، چونکہ دعاواں دی قبولیت دا بھی اللہ کل سسٹم ہے۔ اسی تے حیران ہوئے بیٹھے ہیں بھئی سونے دیاں گلاں تے پتھراں دے سامنے کر دئیے نا، تے جنگل اچ بہ کے حضور دا ذکر کر لئیے تے سکے درختاں تے ہریالی آ جاندی ہے، رسول دے ذکر دی اتنی چاشنی ہے، پکھے چل دے پین، مسیت ٹھنڈی ہے، آل رسول توڑے سامنے جلوہ کرنے، گنج شکر فرید و دین دی اولاد توڑے سامنے جلوہ کرے، اتنے ملک و ملت دی شخصیات توڑے سامنے جلوہ کرنے، تو انہوں خبر ہی نہیں لگ دی بھئی بے توڑے کول آیا کون ہے، تے توڑے کول نہ چندہ پہ منگنے ہاں، نہ خیرات طلب کرنے پہ ہاں، اے مطالبہ کرنے ہاں بھی سونے دی گل سن کے خوشی دا اظہار کرو، پتہ لگے نجدیاں دی مسجد نہیں ہے یا رسول اللہ کہنے والے دی۔ اینی کہ گلے توڑے نال تے توڑے کو لسی مربے لینا ہے، مربے تسی الاٹ کراؤ کے سنی، مربے نالے تسی دینے ہی کدوں نے سنیاں نے۔ وہ دوستو رسول اللہ دی حسن دی گلاں پہ کرنے ہیں توڑے سامنے، اور تسی مراقبے بیچو، مراقبہ کرنا ہوئے تے بابے حاجی شیخ جاؤ، مراقبہ تے مزاران تے ہوندہ ہے، اتنے محفل ہو رہی ہے باقاعدہ طور تے اظہار تشکر دی۔ اس دے اتے مسئلہ سنو، میں دوبارہ پھر قرآن شریف دی آیت دا ترجمہ کرنے لگا، اور تسی سارے نہ بولو جڑے سی آپس سے مولوی بیٹھے ہیں نا، اسی ان آپس سے تقریر کرنے ہیں تے سننے ہیں، تو انہوں تکلیف بھی نہیں دیں دے چونکہ تو اڈیاں پسلیاں بڑیاں نازک نے۔ میں دوبارہ پھر ترجمہ کر رہے ہیں، اور ایدہ حسن ویکھو قرآن دی آیت دا۔ اللہ فرماندہ ہے جدو تسی اپنیاں جانا تے ظلم کر لو، خطامہ کر لو، لکشش ہو جائے تو اڈے کرو تے یا اللہ جدو گناہ کریے تے مجرم تے تیرے ہوئے ہیں کہ جو بندے تیرے ہیں تے پھر مسیطے آ کے سانو سجدے کرنے چاہیے۔ فرمایا خبردار اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُوكَ، جدو اپنیاں جانا تے ظلم کر لو تے سارے دروازے بند ہو جانتے، مصطفیٰ دا دروازہ تو آڑے واسطے کھلا۔ زور نہ لکھو سبحان اللہ، ہاتھ اٹھا کے کہو زور سے سبحان اللہ۔ جیدہ ہاتھ ٹوٹیا ہویا نہیں نہ وہ حضور دے ذکر دے چکے آکے سبحان اللہ۔ حدوں کی یار قرآن شریف دا مسئلہ تو آڑے سامنے رکھنے پہ ہیں۔ فرمایا اے ظالموں جدو اپنیاں جانا تے گناہگارو ظلم کر لو، خطامہ کر لو، اور توڑا جسم گناہ مانا لت پت ہو جائے تے بوے سارے بند ہو جائے تے مالکہ پھر کتھے جائیے؟ وسیم صاحب ہون تسی ویکھنا کہ کوئی نبی پاک دا غلام چپتے نہیں۔ فرمایا جدو سارے بوے بند ہو جان میرے یار دا دروازہ کھلا ہوتا ہے۔ تسی دربار رسالت چاہ جانا، سیدی اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت
کشتہ عشق رسالت الشاہ الحاج مولانا امام احمد رضا خان فاضل بریلوی نے اس گل اتے بڑا خوبصورت نقطہ بیان کیتا. اس نقطے نو سماعت کرو اگر تہاڈی سماعت ہووے تے ہے کوئی نہ تہاڈی سماعت. اعلیٰ حضرت کہندے نے کہ اگر بندہ گناہ کر لوے غلطیاں کر لوے مجرم ہو جائے ظلم کر بیٹھے کہ وہ مدینے جائے تے مدینے جا کے پھر استغفار کرے تے پھر وہ دے گناہ معاف ہون گے. اعلیٰ حضرت کہندے نے کہ کروڑاں بندے مدینے نہیں جا سکے مگر گناہ کردے رہے. خرباں بندے مدینے نہیں جا سکے فوت ہو گئے تے جے مدینے جانا شرط ہے تے وہ اتھے پہنچ نہیں سکے تے اس تو پہنچن تو پہلے فوت ہو گئے پھر انہاں دی بخشش کی میں ہوئے گی. روکی میں بخشے جان کے میں قبلہ سید محمد اقبال شاہ صاحب پیران عظام دی موجودگی ایک دکھ بھرا جملہ سنیو تو انہوں کہنے لگا ناراض ہو جاوے تاں ساڑھی صحت اثر کوئی نہیں راضی رہو سانک اسی کڑا توڑے کل کوئی مجھاں کٹے لینے ایک گل کرنے لگا توڑے نا بڑے دکھ نا یہ کدی تسی اپنے علماء دیاں گلنا سنیاں ہو دیا نا تے غیر توڑیاں مسیطہ میں بسترے نہ رکھ دے. بس اس تو اتے میں کوئی گل نہیں کرتا بس کچھ نہیں. ادو تو انہوں یاد آندا نا پیر اقبال شاہ صاحب دا ڈیرا ادو تو انہوں یاد آندا مولوی شفیق ادو تو انہوں یاد آندے نے سید حویلیاں توڑیاں تے ڈیرے غیران دے مقام توڑے تے ڈیرے غیران دے اپنی حویلی وچ تے کسے نو نہیں نہ وڑن دیتا ہی کہنا ہے میں جینا اپنے عقیدے دیاں کندھاں ایڈیاں کمزور رکھیاں نہیں کہ جڑا مرضی داخل ہو جائے. ادو جماعت اہل سنت بھی یاد آندی ہے ادو سید بھی یاد آندے یہ کاش وہ کیوں ایسا مسئلہ پیدا ہوتا ہے اہل سنت یا مسئلہ پتہ جے کیوں ہوتا وہ تا مسئلہ پیدا ہوتا کہ تسی اپنے علماء دی عقیدے علی گفتگون اگر سماعت کیتا ہوتا تے تفریق ہو جاندی کہ اپنے کون نے تے بیگانے کون نے مجرم کون نے تے محرم کون نے رسول اللہ دے دشمن کون نے اور رسول اللہ دے نوکر کون نے. وہ خدا دے بندیوں عقیدہ تے اس حد تک مضبوط ہے اس بندے نو مسجد کی بین دی لوڑ ہے جدہ عقیدہ ہی پکا نہیں. عقیدہ تے اس حد تک مضبوط ہے تو کہنا رشتہ داریاں ٹوٹدیاں نے برادریاں جاندیاں نے خاندان جاندے نے تینوں تیری برادری پیاری ہے تینوں تیرے رشتہ دار پیارے نے. اس گل دا میں جواب دینا جو تسی جواب نہ دیتا اسی ویسے ملن آواں گے تقریر لے نہیں آندے کہ صدیق اکبر جیسا بندہ او ابو بکر جے دے بارے میرے رسول فرمایا کہ مالکا میں ساری خدائی دے نیکیاں دے بدلے دیتے نے پر صدیق دے بدلے قیامت تو دیں گا. ایڈی شان والا صحابی سیدنا صدیق اکبر تے جنگ زوراں ہوتے میں تے پتر کافرہ والوں لڑدا پیا ہے تے ابو بکر حضور والوں لڑدے پیا گل غور نہ سننا تے صدیق دی تلوار تھلے اب ابو بکر صدیق دی گردن پتر دی تلوار تھلے آ گئی جڑا کافرہ والوں لڑدا پیا تے تلوار مارن لگا نا پتر تے پیو سمجھ کے چک لے تو آڑے کل کوئی ترکڑی نہیں کتھے کسے دا گل دا وزن کرو پھر چکی دوبارہ پھر صدیق اکبر دی گردن پتر دی تلوار تھلے آئی اور رکھ کے وڈن لگا تو پھر خیال آیا ابا ہے پھر چھڑتا. اللہ تعالیٰ نے ابو بکر صدیق دے پتر نو بھی ایمان دی دولت عطا کر دیتی. ایک دن پیو تے پتر بیٹھے نے تے گل ہو گئی غور نہ سننا گل ہوندیاں جناب ابو بکر صدیق نے آکھیا پترا تینوں جانگی یاد ہے جی یاد ہے تے کوئی موقع بھی یاد ہے کہ یاد کی انہیں کہا ابا میری تلوار تے تھلے 3 مرتبہ تو آڈی گردن آئی ہے میں ابا سمجھ کے چھڑ دیتا ہے. جناب ابو بکر دے چہرے تے جلال آ گیا فرمایا مینوں رب دی قسم ہے انہیں اتھے تسی بولنا ہے مینوں رب دی قسم ہے اگر تیری گردن میری تلوار تھلے ایک باری آ جاندی نا میں تینوں وڈ دینا سی. توجہ نہ سننا ایک منٹ ٹھہرنا
पुत्र ने कहा अब्बा मैनू प्यो का ख्याल आ गया सी ते तैनू पुत्र का ख्याल नहीं सी आना। फरमाया मैनू पुत्र प्यारा नहीं, मैनू रसूलुल्लाह प्यारा। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए गौसिया। मैनू बेटा प्यारा नहीं। तुसी मस्जिद शरीफ के अंदर जितने हुजूर दे नौकर बैठे हो ना, मैं तुहाडे पैरों ते हाथ रख के मसला बयान करना चाहना। एक मरतबा दोबारा फिर सुनना। हाले तिकर अहले सुन्नत दे नखरे पूरे नहीं होए तो साडे बुजुर्ग कब्रां विच चले गए ते तुहाडे नखरे पूरे नहीं होए। साडे बुजुर्ग कब्रां विच चले गए, तुहानू तकरीरां करदे करदे ते तुहाडे नखरे पूरे नहीं होए। हाँ, और मैं शाह साहब की मौजूदगी च कहना चाहना, असी पूरे पाकिस्तान चों ना खतीबां ते मौलवियां दी तौहीन करने फिरने आ भाई तुसी तकरीरां तो पहले पैसे ना लाओ 40,000, नात खाना नू रगड़े ला रहे हैं भाई तुसी पैसे ना लाओ। अज पता लगा है भी वो तुहाडे नाल करदे ठीक ने। जदों तुहाडे कोल 40,000 रुपया लिया होवे तुसी तकरीर सही सुनदे हो, तुसी तकरीर ठीक सुनदे हो। ते हुण जे तुहाडे कोलों गड्डी दा पेट्रोल भी ना लईए ते दर्द दिल सुनाउण वास्ते तुहाडे पैरां विच बह जाइए ते फिर तुहानू खबर ही नहीं होंदी कि मसला किस हद तक बुलंदी ते जा रहा ते किसी दी गल कितने गौर नाल सुनी जा सकती। बस ए जिस दिन अहले सुन्नत विच मसले खत्म हो जाएंगे फिर गैर तेरियां मस्जिदां विच नहीं आंदे, फिर ओ ही आणगे जेड़े कहंदे ने अस्सलातु वस्सलामु अलैहि। सैयदी आला हजरत इमाम अहले सुन्नत ने फरमाया कि जेड़े बंदे मदीने नहीं ना जा सकते, इत्थे बोलना तुसी ते मर गए ते दरखास्तां दित्तियां ते कबूल ना होईयां ते चले गए दुनिया तो, ते जे मदीने जाना शरत है ते फिर वो बख्शे किवें जाणगे। आला हजरत ने उहदे उत्ते एक नुक्ता बयान किया, मैं वो 2 लफ्ज तुहाडे सामने पढ़ना चाहना। अगर किसी नूं अंदरों खुशी होवे ते मेरे अहमद रजा दे नां ते बोलिया जे। आला हजरत फरमांदे ने शरत ये नहीं कि मदीने जाओ, जेड़ा जा सकता है मदीने वो चला जाए, पहुंच जाए, बख्शिया जाएगा। ते पूछिया आला हजरत नूं जे कोई ना जा सके तो फिर? फरमाया दुनिया के जिस कोने ते बैठ के दरूद पढ़ोगे हजूर उत्थे हाजिर भी ने ते हजूर। इहदे उत्ते हदीस पाक आला हजरत ने कोट की नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा बैठे ने ते हजूर ने फरमाया सहाबा जब तुम घर जाओ तो घर वालों को सलाम करो, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। सहाबी ने अर्ज की या रसूल अल्लाह घर कोई ना होवे ते फिर? सरकार ने फरमाया फिर आख्या करो अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह। सहाबी ने अर्ज की या रसूल अल्लाह फिर तुहाडे ते सलाम पढ़िया करिए। हजूर ने फरमाया हाँ फिर मेरे ते दरूद व सलाम पढ़िया करिए। क्यों? फरमाया ली अन्ना रूहन नबी हाजिरुन फी बुयूति अहलिल इस्लाम। हजूर ने फरमाया जिस घर विच पाक मुहम्मद ते दरूद व सलाम पढ़िया जाता है मेरी रूह उस घर दे अंदर हाजिर है। आला हजरत इमाम अहले सुन्नत की फिक्र है कि जो मदीने जा सकते हो चले जाओ, जो नहीं जा सकते दुनिया के जिस किसी कोने में बैठकर हजूर पर दरूद व सलाम अर्ज करोगे, हुजूर वहां हाजिर भी हैं, हुजूर वहां नादिर भी हैं। और इस सलामु अनफुसहुम जाऊ का फस्तगफिरुल्लाह वस्तगफर लहुमुर रसूल, जब मेरा रसूल तुम्हारी सिफारिश कर देगा लवजदुल्लाह तव्वाबर रहीमा, पहाड़ों से ज्यादा गुनाह हो गए अल्लाह वो भी तुम्हारे माफ फरमा देगा। अल्लाह के हुजूर दुआ है अल्लाह ताला नबी पाक की नालैन के तसद्दुक से इस मस्जिद को, इसमें रहने वालों को, आहले मोहल्ला को, आहले गांव को आबाद रखे। और जिन दोस्तों ने शदीद गर्मी के मौसम में आप सब हजरात को जमा किया, अल्लाह ताला उन्हें दीन और दुनिया की भलाइयों से कामयाबी और कामरानी से मालामाल फरमाए। खुसूसन हजरत किबला शाह साहब का आना, पीर सैयद रिजवान शाह साहब का जलवा फरमाना, हमारे मुहसिनो मुशफिक दोस्त मोहतरम पीर मोहम्मद मोहसिन चिश्ती साहब, इन जैसी अजीम शख्सियात का यहाँ जलवा फरमाना हमारे लिए बायस रहमत, हमारे लिए बायस बरकत है। अल्लाह ताला इन बुजुर्ग हस्तियों का साया हमा पाया आले सुन्नत के सरों पर दराज फरमाए। सिर्फ एक बात, अल्लामा इकबाल का शेर मुझे याद आया। इकबाल कहते हैं
کہ ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ اقبال کہندے نے اور سمجھ ہزارہ سال نرگس اپنی بے نوری تے کیوں روندی رہندی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ جڑے ساڈے بزرگ دنیا تو چلے گئے وہ بھی تانوں ایو ہی کہندے ہیں چلے گئے کہ اپنے عقیدے دی غیرت پیدا کرو، اپنے مسلک دا تحفظ کرو۔ اسی انہاں دیاں سنیاں انسنیاں کرتیاں اوے او تے جنتا میں چلے گئے نے جڑے ہن کول جے اوے انہاں دا ہی دامن پھڑ لاؤ تاکہ اہل سنت دی آبرو اور اہل سنت دی عزت اللہ تعالیٰ دے حضور پایا تکمیل تک پہنچے۔ مینوں ایمانداری نال دسو کوئی تواڈے وچ کچھ بندے ایسے بیٹھے نے کدی ایسا ہویا ہے کہ مسلک واسطے تسی کسی عالم دین نو آواز دیتی ہوئے تو نہ پہنچیا ہوگا؟ ایسا ہویا کدی؟ ہمیشہ علماء گرمی ہوئے سردی ہوئے ٹھنڈ ہوئے اے پلاسٹک دے لوگ نہیں ہوندے، اے لوہے دے لوگ نہیں ہوندے، انہاں دے اندر بھی انساناں والے پرزے رکھے ہوندے نے باقاعدہ طور تے، اے انسان ہی ہوندے نے، مگر مسلک دا درد جس بندے اندر ہوندا ہے وہ نہ گرمی ویکھدا نہ سردی۔ اگر اے دے تے میں لمبی گفتگو کراں کہ اس ضلع اندر حضرت شاہ صاحب دی قیادت وچ کی ہویا تے کتھے کتھے ہویا تے کیویں ہویا، او دے واسطے ایک لمبے وقت دی ضرورت ہے۔ بس میں یہی کہاں گا کہ ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ یہ شخصیات جڑیاں مسلک واسطے باقی نے، اللہ تعالیٰ انہاں دا سایہ ساڑے سراں تے دراز رکھے اور اللہ تعالیٰ میرے سیدی اعلیٰ حضرت دی فکر نو عام فرمائے، آمین بجاہ نبی کریم۔ سبحان اللہ، ماشاءاللہ۔